أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني علما قال الله تبارك وتعالى في القرآن المجيد وأن أقيموا الصلاة واتقوه وهو الذي إليه تحشرون ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات اقدس واسطے خاص ہے۔ درود و سلام آقا دو جہان امام اعظم پیغمبر اعظم امام المرسلین سید الاولین والآخرین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات دی وقار اجدہ عظیم و شان خطبہ جمعۃ المبارک اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم اس مالک دی توفیق خاص نل اج اساں اس دے پاک گھر مسجد دے اندر جمع ہوئے ہیں۔ دعا فرماؤ میرا اللہ سڈے سارے آندہ اتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ رب العالمین ساڈی نجات دا ذریعہ بنائے۔ حضرات دی وقار میں طالب علم تساں حضرات دے سامنے آج بڑا ہی اہم ترین موضوع تے گفتگو کرنا چاہنا۔ اللہ رب العالمین کی دعا ہے اللہ پاک شرح صدر فرمان حق سچ بیان کرن دی توفیق عطا فرمان اور سن سنا کے کما حق ہو سانو سارے انو او دیتے عمل کرن دی بھی توفیق عطا فرمان۔ نماز دین اسلام دا بہت اہم رکن ہے۔ عبادات دے وچو نماز دی ایک بہت ہی اہمیت ہے جو آیت کریمہ تساں حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ رب العالمین نے سیت پاک اندر فرمایا وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوهُ وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ۔
اللہ فرماندے نے تسی نماز قائم کرو اور تقوی اختیار کرو، اللہ دے کولو ڈرو۔ وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ، اسے اللہ دی طرف تسی اکٹھے کیتے جاؤ گے، اسے اللہ دی طرف تسی لوٹ کے جانا ہے۔ حضرات دی وقار اس آیت پاک دے بارے مفسرین نے، علماء کرام نے فرمایا ہے، دو قیاماں دا ذکر ہے اس آیت پاک اندر، دو قیام دا۔ ایک قیام بندہ نماز دی حالت دے اندر کردا ہے، ہاتھ بن کے قیدی بن کے کھڑا ہوندا ہے، انہوں قیام کیا جاندا ہے۔ تے دوسرا قیام جدو دن قیامت دا ہوئے گا، اللہ پاک دی عدالت لگی ہوئے گی، اللہ پاک دے سامنے بندہ کھڑا ہوئے گا، اللہ پاک دے سامنے کھڑا ہو کے تے رب نو زندگی دے کیتے ہوئے اعمال اللہ پاک انہاں کولوں پوچھن گے۔ پہلا قیام نماز والا تے دوسرا قیام قیامت دے دن اللہ دے سامنے کھڑے ہون والا۔ اپاں گل انج جوڑنے ہاں، جس بندے دا نماز والا قیام درست ہو گیا، جس بندے دا نماز والا قیام صحیح ہو گیا، سمجھو انشاءاللہ اس بندے دا دوسرا قیام اللہ دے سامنے جڑا بندہ کھڑا ہوئے گا، وہ قیام بھی نماز دی برکت نال اللہ پاک درست فرما دیں گے۔ اللہ پاک کو دعا ہے، اللہ پاک سانو نماز صحیح سمجھ کے پڑھن دی توفیق عطا فرمائے۔ یہ نماز او نماز دے جن دے بارے پیارے پیغمبر امام الانبیاء حبیب کبریاء محبوب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جدو بندہ نماز پڑھ دے، نماز دی اہمیت بے شمار دلائل نے۔ میں ایک دو باتاں عرض کر کے اصل موضوع نماز دا ترجمہ ان دے طرف انشاءاللہ آنا چاہنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، جدو بندہ نماز پڑھ دے، نماز دے لئی کھڑا ہوندا ہے، آقا علیہ السلام فرماندے نے اللہ پاک دی رحمت بندے دے سامنے ہوندی ہے۔ نبی پاک علیہ السلام نے حدیث پاک اندر انج فرمایا، ان احدکم اذا کان فی الصلاۃ کان یناجی ربہ، جدو بندہ نماز پڑھدا ہے، نماز دی حالت اندر ہوندا ہے، کان یناجی ربہ، گویا کہ نماز پڑھن والا بندہ اپنے رب نال گلاں کر رہا ہے، رب دے نال ہم کلام ہو رہا ہے، رب دے نال باتاں کر رہا ہے۔ ہن ایمانداری نال دسو، بندے دے سامنے اللہ دی رحمت دے نماز دی حالت اندر کھڑا ہے تے اے اپنے اللہ نال باتاں گلاں کر رہا ہے تے بندے نو پتہ ہی نہ ہوئے میں کی کہہ رہا، جو الفاظ نے انہاں دا ترجمہ کیے، انہاں دا معنی مفہوم کیے، نماز دا صحیح مزہ نہیں آئے گا۔ اللہ پاک کو دعا ہے، اللہ پاک سانو نماز ترجمے نال سمجھ کے پڑھن دی توفیق عطا فرمان۔ دو باتاں ہو گئیاں، تیسری گل بھی تسی نال دے نال یاد رکھنی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام اللہ کو دعا کریا کر دے، اللہم انی اعوذ بکا من صلاۃ لا تنفع، اے اللہ میں ایسی نماز دے کولوں تہاڈی پناہ دے اندر آنا جیڑی نماز مینوں فائدہ نہ دے، یعنی نماز حقیقت اندر ہوندی ہے جیڑی نماز بندے نو فائدہ دے، اور
پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے دنیا تے بڑے بڑے چور نے، بڑے بڑے ڈاکو نے، انہاں ساریاں چوراں دے وچوں بدترین چور وہ نماز دا چور ہے۔ صحابہ کرام نے پوچھا، سنیو نماز دا چور کس طرح؟ فرمایا جڑا بندہ نماز دے رکوع قیام سجود صحیح نہیں ادا کردا، انہوں پتہ ہی نہیں کہ میں نماز کی پڑھدا پیا، نماز کس طرح کیویں، اے بندہ نماز دا چور ہے۔ اللہ پاک سانو نماز دی چوری تو محفوظ فرمائے، مکمل خشوع خضوع نال نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے فرمایا نا، قد افلح المؤمنون الذین ہم فی صلاتہم خاشعون، البتہ تحقیق فلاح پا گئے، کامیاب ہو گئے مومن لوگ۔ فرمایا مومن کون نے؟ او جڑے اپنیاں نمازاں اندر خشوع خضوع پیدا کر دینے، عاجزی انکساری پیدا کر دینے، تے خشوع خضوع بندے دا اس وقت ہوئے گا جدو مکمل توجہ نماز دی طرف ہوئے گی، مکمل توجہ نماز دی طرف کرن دے لئی بندے نو نماز دا ترجمہ آنا چاہیے دا، نماز دے معنی مفہوم دا پتہ ہونا چاہیے دا۔ آؤ ذرا توجہ کرے آجے، انشاءاللہ اللہ پاک دی رحمت، اللہ پاک دی توفیق خاص نال نماز دا مسنون طریقہ مختصر اور انشاءاللہ نماز دا ترجمہ اس تھوڑے جے وقت اندر تو اڈے سامنے رکھن دی کوشش کرانگا۔ اللہ پاک کو لو دعا ہے، اللہ پاک سانو صحیح نماز ادا کرن دی توفیق عطا فرمائے، اللہ پاک حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اللہ پاک شرح صدر فرمان، اللہ پاک ساڑیاں نمازاں درست فرمان، اللہ سانو انج دی نماز پڑھن دی توفیق عطا فرمان کہ نماز ساڑی قبول ہوئے اور ساڑی دنیا آخرت دی بہتری دا سبب بنے۔ اللہ پاک دے قرآن پاک تے توجہ کرے آجے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ میری اور تو ساندے پیر مرشد امام الانبیاء حبیب کبریاء محبوب خدا جناب محمد رسول اللہ، سونیا میرے پیغمبر دا نام آوے، درود محبت نال ادب نال درام نال پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ رب العالمین دا قرآن پاک نازل ہویا۔ اللہ فرماندے نے یا ایوہا الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارا حتی تعلموا ما تقولون۔ اللہ اکبر، اللہ ملک اللہ نے فرمایا، اللہ فرماندے نے ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والو، جدو تسی کسے نشے دی حالت دے اندر ہو تو اڈے تے جناب زین تے نیند دا غلبہ ہوئے، ہوش و حواش قائم نہ ہوون، لا تقربوا الصلاة، تسی جناب نماز دے قریب نہیں جانا، نماز ادا نہیں کرنی۔ اللہ اکبر، اللہ جدو نشہ اتر جائے، ہوش حواس قائم ہوون تے نماز پڑھنی ہے، کیوں پڑھنی ہے، کیویں پڑھنی ہے؟ اللہ فرماندے نے حتی تعلموا ما تقولون، ادو تک نماز نہیں پڑھنی جدو تک حتیٰ کہ تانوں پتہ لگ جائے تسی کہہ کی رہے ہو۔
حتیٰ کہ تانوں پتہ لگ جائے ماں تقولون جو تسی عربی پڑھ دے پے ہو، جو تسی اللہ دے نال گلاں کر دے پے ہو، تانوں پتہ نہ لگ جائے اسی کی پہ پڑھ دیاں کی کرنے پیاں۔ حضرات دی وقار قرآن پاک دے اس الفاظ تو پتہ لگا بندہ جڑی نماز پڑھ دا پیا بندے نو ان دے معنی تے ترجمے دا پتہ ہونا چاہیے تاکہ انہوں پتہ لگے میں اپنے رب دے نال کی گلاں پیاں کرنا وا۔ اللہ اکبر اللہ، انشاءاللہ اللہ دی توفیق و رحمت و مدد خاص دے نال آج دیس جمعے اندر نماز دا مختصر ترجمہ تے مختصر جناب تھوڑا جیا طریقہ ذکر کرنا چاہنا وا۔ توجہ کریا جے میرے طرف بندہ نماز دا ترجمہ طریقہ سمجھن تو پہلے اینا گلاں دا تے تو انو علم ہے یہ الحمدللہ کہ جناب نماز دے لئی وضو دا ہونا ضروری ہے۔ وضو بندہ اچھی طرح نماز دے لئی وضو کرے، وضو کر کے تے قبلے دی طرف رخ کر کے بندہ سدھا ہو کے کھڑا ہو جائے۔ آؤ ذرا توجہ کرے آجے وضو کر لیا، قبلے دی طرف رخ کر لیا، ہن اللہ اکبر کہہ کر کے نماز نیت نیے اللہ اکبر نو تکبیر تحریمہ کیا جاندہ ہے۔ اللہ اکبر دا کی معنی اللہ سب تو وڈا، اللہ ساریاں تو وڈا، اللہ اکبر کہنا نال میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے دونہ ہاتھانوں کندیاں تک اٹھانا ہے۔ اے جڑے ہاتھ نے نا انہاں ہاتھاں دیاں گلاں نہ زیادہ کھلیاں ہون تے نہ ہی زیادہ پسندر چپٹیاں بلکہ نارمل حساب دیاں کھلیاں گلاں اپنے کندیاں تک یا اجڑے کنہ دے نیچے والے لونے انہاں لوباں تک اٹھا کر کے اللہ اکبر کہنا۔ ایتھے نہ کئی بندے انج کر کے انگوٹھا اپنے جناب کنہ نو لگان دے، کئی انج کر کے کنہ نو پکڑ دے، کئی رفع الیدین کرن لگیاں انج کر کے۔ اس طرح نہیں، میرے پیغمبر علیہ السلام دی حدیث مطابق ہتھاں دیاں ہتھیلیاں دا رخ سیدھا قبلے دی طرف کندیاں دے برابر اٹھا کر کے یا کناں دے لوماں دے برابر اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے ہتھاں سینیاں تے سینے تے بند لینا ہے۔ سینے تے بنن دے تین طریقے صحیح روایت دے اندر سب تو پہلا طریقہ یاد ہتھیلی دے اوپر ہتھیلی رکھی، اے جڑی تلی ہے نا ہاتھ دی پٹھی سیڈ الٹی سیڈ ہے، ہاتھ دے اوپر دایاں ہاتھ نیچے بایاں ہاتھ اوپر، ہاتھ دے اوپر ہاتھ رکھیا جائے۔ دوسرا طریقہ گھٹ دے اوپر گھٹ رکھیا جائے۔ تیسرا طریقہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا زرا بازو دے اوپر بازو رکھیا جائے۔ اے تین طریقے بھی ہاتھ بنن دے درست بالکل صحیح پیغمبر دی سنت و ثابت۔ اللہ اکبر اللہ، ہاتھ بننے نے تے سینے تے بننے، سینے تے ہاتھ بن کے ہن اللہ اکبر کہہ کے رفع الیدین کر کے سینے تے ہاتھ بن کے بندے دی نماز شروع ہو گئی ہے۔ ہن او ساریاں گلاں ذہن اندر لے کر کے آ جاؤ۔ اللہ دی رحمت بندے دے سامنے بندہ اپنے رب دے نال گلاں پیاں کردا یو ناجی اپنے رب دے نال سرگوشیاں پیاں کردا۔ پتہ کی کہندا سب تو پہلی دعائیں جڑی قیام دے اندر نا نبی پاک علیہ السلام نے کئی ایک دعاواں دسیاں نے۔ سب تو پہلی دعائے استفتاح اللہم باعد بینی، دوسری دعا سبحانک اللہ جنہوں ثنا کیا جاندہ، اور بھی دعا نے انشاءاللہ آج دے جمعے اندر اپا دو دعا پڑھیں گے۔ توجہ میرے پر رکھے آجے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا
بندہ نماز اندر پڑھ دے اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس اللہم اغسلنی خطایا بالماء والثلج والبرد۔ اندہ ترجمہ پتہ کیے بندہ اللہ دے کلو دعا کر دے اللہم باعد بینی و بینا، اے اللہ میرے اور میرے گناہاں دے درمیان دوری ڈال دے، جمیں آپس دے اندر مشرق دے مغرب دے اندر دوری دور نے۔ حضرات اگر بندہ نہ تھوڑی جی توجہ کرے آجے میرے وال ویکھیو سارے، اگر بندہ نہ تھوڑی جی توجہ کرے تے نماز دا ترجمہ مشکل نہیں ہے۔ پتہ کیوں؟ اندے اندر تقریباً 60% الفاظ ایسے لے جیڑا بندے نو ترجمے دا پتہ ہے، عام زبان اندر بولے جاندے۔ پتہ کہ میں بندہ پڑھ دے اللہم باعد بینی، ہون ایتے بعید دور نو کیا جاندہ ہے، بین آیا ہے بین الاقوامی درمیان کیا جاندہ ہے۔ اگے ہے بین المشرق والمغرب، ہون مشرق دا بھی ساریانوں پتہ ہے، مشرق جس سے تو سورج جناب طلوع ہوندہ ہے انہوں مشرق کیا جاندہ ہے، جدر غروب ہوندہ ہے انہوں مغرب کیا جاندہ ہے۔ ہون اندہ آسان ترجمہ انجھے سمجھو اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب۔ اللہ میں اتنے کھڑا جمیں مشرق دے مغرب آپس اندر دور نے، اللہ جنی اینا دی دوریے میرے تو میرے گناہ ایمیں دور کر دے، اتنے دور کر دے جمیں مشرق دے مغرب آپس اندر دور نے۔ اتنی کمال دعا اگلے جملے تے غور کریو، بندہ کہندہ ہے اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس۔ اللہ میرے گناہوں سا، اللہ مینوں میرے گناہاں تو انج صاف کر دے جمیں سفید کپڑا میل کچیل تو صاف کیتا جاندہ ہے۔ اللہم اغسلنی خطایا بالماء والثلج والبرد۔ اللہ اکبر۔ مختلف روایتاں اندر نہ مختلف الفاظ نے، اگر کسی حدیث اندر کسی نو ہور الفاظ یاد ہوتے پریشان نہ ہویا جے، بالکل صحیح ہے۔ اللہ اکبر۔ اللہ بندہ اللہ کو دعا کر دے اللہ اے اللہ میرے گناہاں دھو دے بالماء والثلج والبرد، پانی دے نال اولیاں دے نال برف دے نال میرے گناہاں دھو دے، میں نے گناہاں تو پاک صاف کر دے۔ ایک دعا کی دوسری دعا صبح ثنا جنوں کیا جاندہ، بندہ نماز اندر دو میں کٹھیاں بھی پڑھ سکدا، کلی بھی پڑھ سکدا۔ اگر کلی پڑھنی ہے اللہم باعد بین پڑھیا جاوے تے زیادہ فضل او درہ توجہ کریا جے ثنا پڑھیے سبحانک اللہم وَبِحَمْدِكَ وَتَبَارَكَ اسْمُكَ وَتَعَالَى جَدُّكَ وَلَا إِلَٰهَ غَيْرُكَ سبحان اللہ۔ ویکھو تے سینا بندہ رب دے سامنے قیدی بن کے ہاتھ بن کے کھڑا ہے تے اللہ دیاں تعریفاں کری جا رہی ہے۔ ایک اور گلی تو انہوں دسنا چاہنا وا، دعا دیاں دو قسمانے، بولو کنیاں دعا دیاں دو قسمانے، ایک دعائیں سنائے، ایک دعائے مسئلہ۔ دعائے مسئلہ کنوں کیا جاندہ ہے؟ بندہ اپنی اللہ دے کلوں سوال کرے اللہ میں نو فلان چیز دے دے وہ، اللہ میں نو فلان چیز دی ضرورت ہے، بندہ اللہ کلوں مانگتا رہندہ ہے، انہوں دعائے مسئلہ کیا جاندہ جی میں اللہم باعد بینی، اے ساری انج سمجھو دعائے مسئلہ ہے، ان دے اندر بندہ اللہ کلوں سوال کر دے اللہ میں نو اے چیزاں دے دے، اللہ میں نو گناہاں تو اینا دور کر دے، اللہ میں نو اے دعائے مسئلہ ہے تے اے جڑی دعا سنا کنوں کیا جاندہ، دعا سنا اون دیئے
جس دے اندر بندہ صرف اللہ دیاں تعریفاں کردا رہندا ہے، اللہ دی حمد و ثنا، اللہ دی پاکی بیان کردا رہندا ہے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر علیہ السلام اللہ پاک دے قرآن پاک تے غور کیتا جاوے، اگر بندہ دعائے ثنا پڑھے، بندہ اللہ دیاں تعریفاں کردا رہے، اللہ دیاں تعریفاں کردا رہے، اللہ پاک اس بندے نو سب کچھ بن منگیاں تا فرما دیندے نے، اللہ پاک نو گناہاں تو پاک کر دیندے۔ اللہ اکبر اللہ، اے دعائے ثنا جڑیے او توجہ کڑیا جے کیڑی، اس دے اندر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک، بندہ اللہ دے اگے دعا کردہ سبحانک اللہم، اللہ تو پاکیں و بحمدک اپنی تعریف دے نال، اللہ تو پاکیں، اللہ تو ہر عیب تو پاکیں، اللہ ہر نقص تو پاکیں، اللہ ہر کمی کنڈاہی تو پاکیں، اللہ تو نیند تو پاکیں، اللہ تو اونگ تو پاکیں۔ عیسائیاں نے کیا عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے، اللہ تو بیٹیاں تو پاکیں، اللہ اکبر اللہ۔ یہودیاں نے کیا عزیر علیہ السلام اللہ دا بیٹا ہے، اللہ تو بیٹیاں تو پاکیں، اللہ اکبر اللہ۔ مکے دے مشرکین دے سن فرشتے اللہ دیاں بیٹیاں ماد اللہ، اللہ تو انہاں سارے نقصاں تو پاکیں، اللہ ہر کمی تو پاکیں، وَبِحَمْدِكَ اپنی تعریف دے نال۔ اگے بندہ کہندہ ہے وَتَبَارَكَ اسْمُكَ، اللہ تیرا نام بڑا بابرکت ہے، وَتَبَارَكَ اسْمُكَ تیرا نام بڑا بابرکت ہے، وَتَعَالَى جَدُّكَ اللہ تیری شان بڑی بلند ہے، وَلَا إِلَٰهَ غَيْرُكَ اللہ تیرے علاوہ کوئی الہ نہیں، اللہ تیرے علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تیرے علاوہ کوئی حاجت روا نہیں۔ انیاں تعریفاں بندہ قیام دے اندر کھڑا ہو کر کے اللہ دیاں کردہ ہے۔ اس تو بعد میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ تعوذ پڑھے، اس تو بعد تسمیہ پڑھے۔ تعوذ کنو کیا جاندہ ہے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، اعوذ باللہ میں پناہ پکڑنا، اللہ پاک دی پناہ دے اندر آنا، شیطان مردود دے شرط والحمدللہ۔ پچھلا مکمل جمعہ اس جناب تعوذ تے پڑھایا، آج میں اگے جناب اپنی بات نو چلانا چاہنا با۔ اگے بندہ پڑھ دا بسم اللہ الرحمن الرحیم، میں اللہ دے نام تو شروع کرنا، او اللہ جڑا بڑا مہربان اور نہایت رحم کرنے والا۔ اگے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ سورۃ الفاتحہ پڑھے۔ سورۃ الفاتحہ کیڑی سورت ہے؟ او سورت ہے جن دے بارے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ نماز پڑھے اپنی نماز اندر سورۃ الفاتحہ دی تلاوت نہ کرے، اس بندے دی نماز قبول نہیں ہوندی۔ جڑا بندہ نماز پڑھے، نماز جڑی مرضی ہووے، چاہے وہ فجر ہووے، ظہر ہووے، عصر ہووے، مغرب ہووے، عشاء ہووے، چاہے تہجد ہووے، اشراق ہووے، نفل ہون، ہر نماز دی ہر رکعت دے اندر چاہے بندہ کلا ہووے یا امام دے پیچھے مقتدی ہووے، ہر حالت اندر سورۃ الفاتحہ دی تلاوت ضروری۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، جڑا بندہ سورۃ فاتحہ نے پڑھدا اس بندے دی نماز دی نہیں ہوندی۔ اے سورۃ فاتحہ اصل اندر نماز ہے، او کیڑی ہے؟ بندہ قیام اندر کھڑا ہے،
اللہ دیاں تعریفاں کرن تو بعد تعوذ دے تسمیہ تو بعد بسم اللہ پڑھ کے سورۃ فاتحہ شروع کر دیتے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین آمین حضرات دی وقار سورۃ الفاتحہ دا ترجمہ کر کے باؤں تکے چلانا چاہنا با بندہ پڑھ دا الحمدللہ رب العالمین الحمدللہ تمام تعریفاں اللہ دے لئی رب العالمین جڑا تمام جہاناں دا رب رب دا من ہوندا پالن والا جڑا تمام جہاناں نو پال دا پیا او کلا رب جڑا تمام جہاناں نو روزی تیری رزق پیا دیندا الرحمن الرحیم اور رحمان بہت زیادہ مہربان تے رحمت کرنے والا مالک یوم الدین اور مالک جزا دے دندہ قیامت دے دندہ ایاک نعبد و ایاک نستعین بندہ کہندہ ہے اے اللہ ایاک نعبد و ایاک نستعین اسی خاص تیری ہی عبادت کرنے اور خاص تیرے کلو ہی مدد منگنے اہدنا الصراط المستقیم اللہ سانو سدھے رستے تے چلا دے اللہ سانو صراط مستقیم عطا فرما دے صراط مستقیم کیڑا صراط الذین انعمت علیہم رستہ اونا لوگاں دا جنہ تے اللہ تیرا انعام ہویا اللہ دے انعام یافتہ لوگ کون نے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ دے انعام یافتہ لوگ کیڑے نے نبی اللہ دے انعام یافتہ صدیقین اللہ دے انعام یافتہ شہداء تے صالحین اللہ دے انعام یافتہ لوگ نے بندہ اللہ کو لو دعا کر دے اللہ سنو انہاں لوگاں دے رستے تے چلا دے میں اگے بندہ کہندہ ہے غیر المغضوب علیہم ولا الضالین اللہ انہاں لوگاں دے رستے تو بچا کے رکھیں جنہ تے تیرا غضب ہویا ان اس غیر المغضوب علیہم انہاں لوگاں دے رستے تو بچا کے رکھیں جنہ تے تیرا غضب تے غصہ ہویا اس تو مراد یہودی نے یہودیاں تے اللہ دا غصہ تے غضب ہویا وقت نہیں کہ میں تفسیر اندر جاوا اگے بندہ کہندہ ہے وَلَلظَّالِّينَ اللہ انہاں لوگاں دے رستے تو بچا کے رکھیں جنہ تے جیڑے جناب گمراہ ہو گئے رستے تو پھر گئے اور اس تو مراد عیسائی لوگ نے اللہ اکبر اللہ اتنی جامع دعا اتنی بہترین دعا بندہ سورۃ الفاتحہ دے اندر اللہ پاک دے کلو منگ دے اللہ پاک سب اور میرے پیغمبر علیہ السلام نے انجے بھی فرمایا اللہ پاک نے نہ نماز نو دو حصے اندر تقسیم کر لیا اور نماز نبی پاک علیہ السلام نے فرمایا اے سورۃ الفاتحہ جدو بندہ پڑھ جائے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اللہ پاک فرماندے نے میرے بندے نے میری تعریف کی تھی میرے بندے نے میری ثنا بیان کی تھی میرے بندے نے میری بڑائی بیان کی تھی بعد اندر اللہ پاک فرماندے نے اور اتنی تعریف میرے بندے نے کی تھی جو میرا بندہ میرے کو لو منگدہ جائے گا پہلا حصہ اللہ دی تعریف اندر اللہ دے لئی دوسرا حصہ بندہ اپنے لئی دعاوا کر دے صراط الذین انعمت علیہم اللہ فرماندے نے جو بندہ منگدہ جائے گا اللہ پاک اس بندے نو عطا فرماندے جان گے
اللہ پاک سانو سورت الفاتحہ دا صحیح ترجمہ، اللہ پاک سانو نماز دا صحیح معنی مفہوم سمجھ کے نماز ادا کرن دی توفیق عطا فرمائے۔ رکوع تک پہنچ گئے جناب، سورت الفاتحہ تک پہنچ گئے۔ سورت الفاتحہ تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا قرآن پاک دے کوئی صورت ملائی جائے، سورت اخلاص پڑھ لو، قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق پڑھ لو، سورت جناب علم تر کیف فعل ربک باصحاب الفیل، یعنی جیڑی مردی صورت ملا کے تے اللہ اکبر کر کہہ کے رکوع دے اندر چلے جاؤ۔ اے ہے بندے دا قیام، اے قیام دے اندر بندہ اگر توجہ کر کے معنی مفہوم نو سمجھ کے اللہ پاک دے سامنے کھڑا ہو جائے۔ اسے قیام دے بارے اللہ پاک نے فرمایا، شروع اندر جڑی میں آیت پڑھی، اللہ فرماندے نے وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوهُ، او دنیا کائنات دیو لوگو نماز قائم کرو اور اللہ دے کولو ڈرو، وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ، اسے اللہ دی طرف تسی اکٹھے کیتے جاؤ گے۔ جس بندے دا دنیا تے نماز والا قیام نماز ٹھیک ہو گئی، اللہ قیامت دا قیام بھی انشاءاللہ درست فرما دے گا۔ او ذرا توجہ کریا جے، کوئی صورت ملا کے صورت مکمل کرن تو بعد اللہ اکبر کہنا ہے۔ اللہ اکبر دا معنی اللہ سب سے بڑا تے رفع الیدین اونجے کرنا ہے، بالکل صحیح حدیث تو ثابت ہے، اپنے کندیاں یا کناں دے لومہ دے برابر ہتھاں اٹھا کے تے رکوع دے اندر چلے جانا ہے۔ رکوع کس طرح کرنا ہے؟ بالکل کمر سیدھی برابر، نہ سر زیادہ چکیا ہوئے تے نہ سر زیادہ جناب نیچے ہوئے، نظر سجدے والی جگہ تے رکھنی۔ اے رکوع دے اندر جڑیاں دعاواں پڑھیاں جاندیاں او بھی مختلف نے، اپا دو انشاءاللہ ذکر کرنے ہیں، توجہ کرے آجے میری اور دوستوں دے پیرو مرشد امام الانبیاء حبیب کبریاں محبوب خدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنال پیار کرنے والو، اللہ پاک کو دعا کریاں کرو اللہ ساڑیاں نمازاں درست فرماوے، نمازاں دا ترجمہ سانو یاد کرن دی توفیق عطا فرمائے۔ بندہ رکوع دے اندر چلا گیا، رکوع دے اندر جا کر کے دعا کر دے سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، کم از کم 3 باری پڑھی جائیں، اس تو بعد جتنے باری مرضی پڑھو سبحان ربی العظیم، اندہ معنی کیے سبحان ربی پاک میرا رب، العظیم عظمت والا، میرا رب عظمت والا بھی ہے تے میرا رب پاک بھی ہے۔ ایک دوسری دعا سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، سبحانک اللہم پاک ہے تو اے اللہ، اے ربنا اے ساڑے رب، و بحمدک اپنی تعریف دینال، اللہم اغفر لی، اللہ میں نو بخش دے، اللہ میں نو معاف فرما دے۔ اتنی پیاری دعا بندہ رکوع دے اندر کر دے، 3 مرتبہ دعاواں پڑھن تو بعد پھر رکوع دے وچو سر اٹھانا، سر اٹھان دیا ہویا زبان دے وچو پڑھنا سمی اللہ لمن حمیدہ۔ تے اکثر لوگ سوال کر دینے، اگر بندہ جماعت دے اندر نماز پڑھ دا پہ ہے، پچھے والا مقتدی سمی اللہ پڑھے گا کہ نہیں پڑھے گا؟ پڑھے گا، ضرور پڑھے گا۔ امام بھی سمی اللہ پڑھے گا، پیچھے والا مقتدی بھی سمی اللہ پڑھے گا۔ سمی اللہ لمن، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جد رکوع تو سر اٹھانا ہے، اپنے دونوں ہتھانوں کندیاں برابر یا کنہ دیاں لوماں دے برابر اٹھا کر کے سمی اللہ لمن حمیدہ، اندہ معنی پتہ کیے سن لی اللہ تعالیٰ نے اس کی جس نے اس کی تعریف کی، جس بندے نے اللہ دیاں تعریفاں کی دیاں، اللہ پاک نے ان دیاں کی دیاں ہویاں تعریفاں سن لیاں۔ ایتھے لوگ میں گلاں کر دینے، رب ساڑیاں سندہ نہیں ہے، ساڑیاں اونا دے اگے اونا دیاں در درگاہ نام سنیوں، اللہ ساریاں دیاں سندہ۔ نماز دے اندر اللہ خود فرمان دینے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا
میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سمی اللہ ہو لمن حمیدہ، کندیاں برابر ہاتھ اٹھا کے سن لی اللہ تعالیٰ نے اس بندے دی جن نے اس اللہ پاک دی تعریف کی تھی۔ پھر بندہ ہتھاں نو سدھا چھڑ کے جناب انج کر کے کھڑا ہو جاوے، ایتھے جناب انہوں قوماں کیا جاندہ، کی کیا جاندہ قوماں، اس قوم میں دی بھی دعا میرے پیغمبر علیہ السلام نے دسی، ربنا وَلَكَ الْحَمْدِ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ۔ میرے پیغمبر علیہ السلام ایک دن نماز پہ پڑھان دے، ایک صحابی بعد اندر انہیں پیچھے میرے پیغمبر دے اے دعا پڑھی، ان دا سانس پلے آیا سی، ان دی آواز اونچی نکل گئی۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کس بندے نے اے پیچھے دعا پڑھی ہے؟ بے صحابی ڈر گیا، ڈردہ کہنے لگیا سنیو میں پڑھی۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میں دیکھیا جدو ہے تو نماز پڑھیے اللہ پاک دے رحمت دے فرشتے 30 تو زیادہ سن تے 40 تو کم عد کم 39 فرشتے اللہ پاک دے رحمت دے اسمان تو نیچے اتر رہے سن، ایک دوسرے تو اگے دوڑ لگا رہے سن جڑا اندہ اجر و ثواب لکھنا چاندے سن۔ اتنی عظمت والی دعا کیڑی، ربنا ولک الحمد، بندہ قوم دے اندر کھڑا کر کے پڑھ دا ربنا ولک الحمد حمدن کثیرن طیبا مبارکن فی، اندہ مانا کہ یہ ربنا اے ساڑھے رب وَلَكَ الْحَمْدِ، تمام قسم دیاں تعریفاں اللہ تیرے واسطے نے، حمدن کثیرن تعریف بہت زیادہ، طیباً مبارکان اللہ پاکیزہ تعریف تے جس دے اندر بابا جڑی مبارک تے بابرکت دے مبارکن فی، اس دے اندر برکت کیتی ہوئی، طیب تے پاکیزہ تمام تعریفاں اللہ تیرے واسطے نے۔ ایک قومہ ہو گیا، قوم دی دعا پڑھی گئی، قوم دی دعا پڑھن تو بعد میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ اللہ اکبر کہہ کر کے سجدے دے اندر چلا جائے گا، سجدے دے اندر جان لگے رفع الیدین نہیں کرنا، کیونکہ جدو بندہ سر سوٹ کے سجدے اندر ہی گر گیا پھر جناب ہینڈز اپ ہوندے اللہ ضرورت نہیں رہی، بندہ نا جناب ہاتھ کھڑے کر کے بندہ اس بات دا اقرار کردہ ربا میں تیرے سامنے ہاتھ کھڑے کر دیتے، اللہ پاک قیام قیدی بن کے کھڑا ہو جاندہ ہے، رب تے من جاندے نے، بندہ ہور ترلے پاندہ ہے، رکوع دے اندر چلا جاندہ ہے، رکوع دے بعد قوم دے اندر سدھا کھڑا ہو کے ربنا ولک الحمد حمدن کثیرن اللہ پاک دیاں تعریفاں کردہ ہے۔ اے مکمل دعا پڑھنے چاہیے دی، اللہ دی تعریف کرن تو بعد اللہ اکبر کہہ کے سر اپنا سجدے تے سوٹ دیندہ ہے۔ ان سجدہ کمیں کرنا ہے؟ آؤ درہ طریقہ سنو تے اپا دعا پڑھئے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سجدہ، آقا علیہ السلام فرماندے نے سجدہ 7 چیزاں تے سجدہ کیتا جاندہ، کنیاں چیزاں تے 7 چیزاں تے 2 ہاتھ 2 گھٹنے تے 2 قدم 6 ہو گئے، ایک پیشانی تے نک 7، انہاں 7 چیزاں تے سجدہ کیتا جاندہ ہے۔ نماز دے اندر سجدے دے اندر اے 7 چیزاں زمین تے لگنیاں چاہی دیاں، کئی بندے سر دے پیشانی متھا سر تے لگان دے نے سجدے زمین تے لگان دے، لیکن اندھا نک زمین تے نہیں لگ رہی ہوں دیا نہ سنیو، نک بھی زمین تے پیشانی بھی زمین تے ہاتھ بھی، اور جڑے ہاتھ نے بلکل جناب بلکل سدھے ہونے چاہی دے، انہاں دیاں انگلاں نہ زیادہ کھلیاں ہونتے نہ چپڑیاں، بس درمیانیاں جیاں انگلیاں کھول کے انگلاں دا رخ بھی سدھا قبلے دی طرف۔ میرے پیغمبر علیہ السلام دی بیوی حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ سب کہو رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے، ایک دن رات دے وقت اندھیرے دے اندر میں ویکھیا
पैगंबर अलैहिस्सलाम दे कदम मुबारका नो हाथ लगाया। आप सजदे दे अंदर सन। नबी पाक दे दोवें कदम इंज मिले हुए सन ते खड़े सन। आप अलैहिस्सलाम दियां पैरां मुबारक दियां उंगलां दा रुख सीधा किबले दी तरफ। हुण सजदा किवें करना है? हत्थां दी उंगलां दा रुख भी किबले दी तरफ। पैर खड़े होवन ते पैरां दी उंगलां दा रुख भी किबले दी तरफ। ये सजदा हो गया। हुण सजदे दे अंदर जड़ियां दुआवां ने काफ़ी सारियां आपां दो पढ़ने आ। सुबहान रब्बी यल आला, सुबहान रब्बी यल आला। पाक मेरा रब जड़ा बुलंद है। बंदा कहंदा है अल्लाह पाक नो, अल्लाह मैं तेरे सामने कमज़ोर हाँ, अल्लाह मैं तेरे सामने बिल्कुल लागर ते बेबस हाँ। अल्लाह मेरी बेबसी दी इंतहा है कि मैं अपनी पेशानी सजदे अंदर ज़मीन ते सुट के ज़मीन ते पेशानी रख के कह रही रब्बी सुबहान रब्बी यल आला। अल्लाह मैं कमज़ोर हाँ ते मेरा रब आला है, बुलंद है। मेरा रब बहुत बड़ा है। जितने भी दुनिया ते लोगों ने अपने तरफों माबूद बनाए हुए थे, कोई किसी नू कहंदा फलां कुछ करन वाला, कोई किसी नू कहंदा है जनाब फलां रोज़ी देने वाला, कोई कहंदा है फलां बेटे देने वाला, कोई कहंदा है फलां दुख दर्द टालन वाला, कोई कहंदा है फलां ये करन वाला ते वो कर। अल्लाह इन्हां सारियां तो पाक भी है ते यल आला, इन्हां सारियां तो बुलंद भी है। तो आला है, शान भी तेरी आला है। अल्लाह पाक बंदे ते इतना राजी होंदे ने। अल्लाह फरमांदे ने बंदिया इतनी सोहनी पेशानी, इतना सोहना चेहरा ते इतना सोहना सिर मेरे कदमां अंदर सुट के तो मैनू बुलंद कह रही हैं, मैनू पाक कह रही हैं। आसमाना तो आवाज़ आती है बंदिया जा, मैं तैनू गुनाहां तो भी पाक कर दिता ते दुनिया आखरत दियां बुलंदियां भी अता फरमा दित्तियां। इतनी अजीम दुआ है बंदा सजदे दे अंदर करदा। अल्लाह सानू नमाज दी सही समझ अता फरमाए। आओ जरा तवज्जो करे, अजे वक़्त ख़त्म होंदा जा रहा। सुबहानक अल्लाहुम्मा रब्बना व बिहम्दिका अल्लाहुम्मा गफिरली। ए दूसरी दुआ रकू वाली सजदे दे अंदर है भी पढ़ी जाती, पढ़नी चाहिए। अल्लाह अकबर अल्लाह। इस तो बाद बंदा फिर अल्लाह अकबर कह करके जनाब दो सजदियां दे दरमियान बैठ जावे। दो सजदियां दे दरमियान बैठन दा तरीका की है? मेरे वल तवज्जो करे। अजे मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया बंदे दा जिहड़ा दायां बायां कदम है, बायां पैर इन्हों अपने इन्हों जनाब थले बिछा लवे, बाएं कदम दे ऊपर आप बैठ जावे। जिहड़ा दायां कदम है इन्हों खड़ा कर लवे, दाएं कदम नूं खड़ा करके दाएं कदम दियां जड़ियां उंगलां ने उन्हां दा रुख सीधा किबले दी तरफ होवे। दो सजदियां दे दरमियान बैठना है, इंज बैठना है हत्ता ततमइन्ना काइमान, जिमें कोई मुतमइन बंदा बैठ जाता है। इनके अंदर पढ़े जाने वाली दुआ मेरे पैगंबर ने फरमाया रब्बि गफिरली रब्बि गफिरली रब्बि गफिरली। अपने दोवें हत्थां नूं अपने दोवें जनाब रानां दे उपर घुटनियां दे ऊपर रख के रब्बि गफिरली, अल्लाह मैनू माफ़ कर दे, अल्लाह मैनू माफ़ कर दे, अल्लाह मैनू माफ़ कर दे। है बंदा अल्लाह दे अगे दुआ करदा। इस तो बाद मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह अकबर कह के फिर बंदा सजदे दे अंदर चला जाता है। फिर इस तरह दूसरी दुआ दूसरी रकत पूरी करनी। दूसरी रकत मुकम्मल करन तो बाद मेरे पैगंबर इत्थे एक होर गल भी याद रखियो, जदों दूसरी रकत लई खड़ा होना ना, कई बंदे सीधा ही अल्लाह अकबर कह के ते खड़े हो जाते। सीधा खड़े नहीं होना बल्कि पहले थोड़ा जिहा बैठना। इस बैठन नूं जलसाए इस्तिराहत किया जाता है। थोड़ा जिहा बैठ के फिर सीधा खड़ा होना। ते जदों पहले सजदे दे लई जाना है, एक गल रह गई सी, ये सुन लो याद कर लो। जदों सजदे दे अंदर जाना है, जान लगे
پہلے زمین تے ہاتھ لگانے نے، پہلے گھٹنے نہیں لگانے۔ کئی بندے پہلے گھٹنے لگان دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پہلے زمین تے ہاتھ ٹیک کے پھر سجدے اندر جانا ہے۔ ایک رکعت مکمل ہو گئی، دوسری رکعت اسی طرح پڑھ کے بندہ آخری تشہد دے اندر بیندہ ہے۔ آخری تشہد اندر بیٹھ کے تشہد دیاں دعاواں پڑھے، التحیات للہ والصلوات والطیبات والسلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ بندہ اللہ پاک نو کہندا اللہ میریاں قولی فعلی بدنی سارے عبادتاں اللہ تیرے واسطے، اللہ سلام ہوئے نبی پاک علیہ السلام تے، اللہ رحمتاں ہون نبی پاک علیہ السلام تے، اللہ دیاں نیک بندیاں تے۔ بندہ اس تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا درود ابراہیمی پڑھ دے، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ بہت بڑی دعائے درود ابراہیمی بندے نو اے آنے میں چاہی دیئے، تیندہ ترجمہ بھی یاد کرنا۔ اس تو بعد جناب آخری تشہد دیاں دعاواں، اللہم انی اعوذ بکا من عذاب القبر و اعوذ بکا من عذاب جہنم و اعوذ بکا من فتنة المسیح الدجال و اعوذ بکا من فتنة المحیا والممات۔ اے اللہ میں تیرے کو پناہ مانگنا قبر دے عذاب تو، جہنم دے عذاب تو، مسیح الدجال دے فتنے تو، اللہ زندگی موت دے فتنے تو، اللہ گناہاں دے فتنے تو، اللہ قرض تو میں تیرے کو پناہ مانگنا۔ آخرت بندہ دعا پڑھ دے، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی۔ اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، پاپ کر بیٹھا، غلطیاں کر بیٹھا، گناہ میرے کو ہو گئے نے۔ اللہ میں نے پتہ ہے تواڈے علاوہ کوئی گناہاں نو معاف نہیں کر سکدا۔ اللہ اپنی خاص رحمت نال میرے سارے گناہاں نو معاف فرما دے۔ وہ آخرت مسنون تے نہیں ہے، دعاواں دے وچوں دعا اگر پڑھی جائے تے ٹھیک ہے، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ جڑی ہے نا اللہم انی اعوذ بک من عذاب القبر، اے مسنون دعائے اے پڑھنی چاہی دی، اللہم انی ظلمت اے پڑھنی چاہی دی۔ اس تو بعد پھر جڑیاں مرضی اگر بندہ کل ہے وقت تے جتنیاں مرضی دعاواں جڑیاں مسنون جڑیاں جناب نبی پاک تو قرآن و حدیث تو ثابت نے او بندہ پڑھ سکتا ہے۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو صحیح معنی اندر نماز دی سمجھ عطا فرمائے۔ اللہ قبولیت دا وقت ہے، اللہ پاک کو دعا کر لئیے۔ اللہ دو قیام ہونے نے، دو قیام، ایک قیام نماز والا تے ایک قیام اللہ دے سامنے کھڑے ہونے والا۔ اللہ سانو نماز والا قیام صحیح معنی اندر ادا کرن دی توفیق عطا فرما۔ اللہ ساڈا حشر والا قیام بھی صحیح فرما دیں۔ اللہ ہر قسم دیاں آزمائشاں پریشانیاں تو محفوظ فرمائیں۔ تمام دوست احباب نماز دا ترجمہ یاد کرو، نماز نو سمجھو، اپنے بچیاں نو یاد کراؤ۔ رمضان المبارک دیاں بابرکت گھڑیاں دے آن تو پہلے پہلے الحمدللہ ثم الحمدللہ میں طالب علم نے ایک چھوٹی جی کوشش کیتی ہے کہ لوگاں نو نماز دا ترجمہ یاد کرایا جائے، نماز دا ترجمہ پڑھایا جائے۔ واٹس ایپ تے فہم الصلاة دے نام تو ایک کورس کرایا جا رہا ہے جن دے اندر الحمدللہ 40 تو 45 دوست احباب نوجوان بزرگ نماز دا ترجمہ پڑھ رہنے، الحمدللہ او سبق بھی سنا رہنے۔ عشاء تو بعد اندہ ٹائم ہے، واٹس ایپ گروپ اندر سبق سینڈ کیتا جاندہ ہے تے دوست جس وقت ٹائم ہوندہ ہے او جناب سبق سنا دیندے نے، لوگاں دا بڑا فائدہ ہو رہا ہے الحمدللہ۔ خواتین دا الگ گروپ بنایا ہے، مرد حضرات دا الگ گروپ بنایا ہے، کافی دوست احباب اس گروپ اندر شامل نے۔ اگر کوئی نماز دا ترجمہ پڑھنا چاہتا ہے، شوق رکھ دے
کہ سانو نماز دا ترجمہ آنا چاہیے وہ بعد اندر رابطہ کرے انشاءاللہ شامل کیتا جائے گا۔ شرط ایک یہ کہ سبق یاد کر کے سنانا ہے، ایک دن دو دن دوسرے تیسرے دن جدو مرضی سناؤ، سبق ضرور سناؤ۔ اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ اللہ پاک ساری اس کوششنوں کاوشنوں قبول فرما کے اللہ پاک سارے لئے صدقہ جاریہ بنائے، اللہ پاک ریاکاری تو محفوظ فرمائے، اللہ پاک ساڑھے ذریعے نماز دا ترجمہ لوگاں تک پہنچائے اور صحیح سمجھ عطا فرمائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔